بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اچھا، صبح نا میرا اسسٹنٹ ڈائریکٹر پاپولیشن ویلفیئر the interview اے۔ تے بیسیکلی میں تے ایس گل دے حق چ آں کہ اللہ پاک جنے بچے دیوے اونے ہونے چاہیدے نیں، لیکن کیونکہ پوسٹ لینی اے تے اوتھے انٹرویو چ کہنا پینا اے کہ بچے دو ای اچھے، تے پاپولیشن کیویں کنٹرول کرنی اے۔ اک تے اوہ گل، تے دوجا میں صبح لاہور جانا اے، تے لاہوروں اپنا جیہڑا نا سلیبس وغیرہ جیہڑا CSS دے، میریاں کتاباں اوتھے میرے ہاسٹل چ پئیاں نیں، اوہ لے کے آؤنیاں نیں۔ اوہدے وچ جینڈر سٹڈیز دی بک اے۔ جینڈر سٹڈیز میں تاں ای رکھیا سی کہ میں ویکھاں کہ ایہہ جیہڑے عورت ناچ آلے نیں اور جیہڑے ایہہ فیمنسٹ بنے پھردے نیں نا، ایہناں دی کی سوچ اے۔ وچارے مولویاں نوں تاں پتہ ای نہیں اے کہ ایہہ کنج دی سٹرکچرل چینجز اور کنج دے قانون لے کے آؤنا چاہندے نیں۔ مولوی کی کردے نیں؟ احتجاج دے بدلے اک احتجاج، مارچ دے بدلے اک مارچ لے آندے نیں۔ بہت زیادہ ساڈے گوجرانوالے چ وی کل برہے آلیاں عورتاں نے مارچ کیتا اے۔ اوور آل پاکستان چ وی بڑیاں نے کیتا اے، لیکن اوہناں نوں کوریج نہیں ملی۔ کوریج آ چند جیہڑیاں نیں پروفیشنل، میں ایہناں نوں کی آکھاں، جیہڑیاں بے حیا عورتاں نیں، ایہناں نوں ای میڈیا نے کوریج دینی اے تے تھوڑیاں نوں ایہناں نے بہتا کر کے وکھانا اے۔ تے جیہڑیاں کروڑاں لکھاں پاکستان دیاں عورتاں نیں، اوہناں نوں کسے نے ریپریزنٹ نہیں کرنا، نہ اوہناں دے مسئلیاں تے، حقیقی مسئلیاں تے ایہناں نے گل کرنی۔ بہرحال ایہہ تے میں کراں گا، جینڈر سٹڈیز دے حوالے نال تہاڈے نال گل کراں گا کہ کیویں ایہہ معاشرے دے وچ اک لانگ سٹینڈنگ یا پرماننٹ چینج، سٹرکچرل چینج لیاؤن دی کوشش کر رہے نیں، جیہڑی بے حیائی اور بری چینج اے، جیہدی وجہ توں یورپ the family system تباہ ہویا اے اور ایہہ ساڈا وی اوہ سسٹم تباہ کرنا چاہندے نیں۔ اور یورپ دی عورت دے نال جو ظلم ہو رہیا اے، ساڈی عورت، ماں، بھین، بیٹی، بیوی ساڈی، اوہدی ہزار درجے اسیں اوہنوں زیادہ عزت دینے آں اور اوہدے توں بہتر اے۔ بہرحال ایہہ تے میں تہانوں جدوں میں اپنی جینڈر سٹڈیز دی بک لے کے آواں گا تے فیر ریفرنس نال گل کراں گا۔ ہن میں تہاڈے نال اپنی اک نظم شیئر کرنا چاہواں گا۔ نظم کی اے، قطعہ اے اک پنجابی دا، تے اوہ میں سانجھا کرنا چاہواں گا۔ سنو۔ اگر مگر تے کاش وچ آں، ہالے میں اپنی تلاش وچ آں۔ اگر مگر تے کاش وچ آں، ہالے میں اپنی تلاش وچ آں۔ توں وی اپنی حد وچ رہ، میں تے اپنی اوقات وچ آں۔ اچھا، ایس قطعے دے ریلیٹڈ میں نا پوری اک نظم لکھی اے، جیہڑی پنجابی پتراں دے بارے وے۔ پنجابی پتر جیہڑی اپنی ماں بولی پنجابی نال ظلم کر رہے نیں، اوہدے بارے وے، اوہناں نوں سمجھان واسطے گل اے۔ نظم سنو۔ ماں بولی پنجابی سانوں کی آہندی اے؟ اگر مگر تے کاش وچ او، ہالے اپنی تلاش وچ او۔ لوکی تہانوں جاہل کہندے، فیر وی تسیں ثبات وچ او۔ ثبات آہندے نیں رکیا رہنا۔ کوئی تہانوں جاہل آکھے، جو مرضی آکھے، تسیں چپ او، تہانوں بولنا ای نہیں ہوندا، گونگے ہو گئے او یا تہاڈی سمجھ نہیں اے۔ لوکی تہانوں جاہل کہندے، فیر وی تسیں ثبات وچ او۔ ماں بولی نوں جاہل کہہ کے جہل دی کالی رات وچ او۔ ساڈے اتے 70 سال توں ایہہ جہالت دی رات چھائی اے، ترقی نہیں ہو رہی، انگلش امپوز اے، لیکن اسیں کی آں، اپنی ماں بولی دے خلاف ای دلیلاں دینے آں۔ ماں بولی نوں جاہل کہہ کے جہل دی کالی رات وچ او۔ پینٹاں شرٹاں کچھے پا کے رہندے وی پنجاب وچ او۔ پنجاب the culture جیہڑا سی اوہ اسیں بھلا کے تے پنجاب چ رہ رہے آں۔ سوہنی پگ تے اچے شملے چھڈ کے ہن عذاب وچ او۔ جینز ساڈے کلچر، ساڈے انوائرنمنٹ دے مطابق سوٹیبل نہیں اے۔ ساڈے اوہی جیہڑیاں دھوتیاں ساڈے بابے دادے پاندے ہن ساڈی گرمی چ، اوہی بہتر ہوندیاں ہن۔ لیکن جینز اسیں گرمیاں چ پا کے پھسے آں، عذاب چ پھسے آں، پر پانی اے، کیونکہ گورے the culture اسیں فالو کرنا اے انھے واہ۔ سوہنی پگ تے اچے شملے چھڈ کے ہن عذاب وچ او۔ تے ایہہ میں اک نظم تہاڈے نال شیئر کیتی اے تے باقی گلاں بعد چ کراں گے انشاءاللہ۔ السلام علیکم۔